سونے دیا گلاں سنا رہے سن تسی چپ کر کے بیٹھے ہو کام کراون آئے ہو نالوں مینوں فرمان رہے سن اے بول پہ ہوندے نے سونے دی گل سن کے بھی بندہ جو بور ہوئے سونے دی قدر پوچھنی ہو تے سونے دی امتیاں کو پوچھو اسی سونے دی امتی ہاں امتی بن کے وقامنے جی میں ایک بچہ سے نا استاد نے آگیا سونے دی ایک حدیث تو سارا جگ ہی قربان کر دیا وہ بچے نے کانوں پر نہیں بھی استاد کی آندا ہے بیچارہ ماڑا سی غریب سی جتی ٹوٹ گئی بازار گیا موجی نو آندا ہے چاچا ماما تایا ایک حدیث سن لے تے جتی گنڈ دے وہ آندا ہے 4 روپے تے لیا 4 آنے تے نکل گا پیشاں مڑیا دل جا ٹوٹیا استاد جی نے آگیا سی ایک حدیث کی قیمت ساری دنیا دیا دولتاں نہیں ادا کر سکدیاں یہ تا جتی بھی نہیں کرتا استاد جی اے معاملہ بنے استاد نے آگیا بھی بچے دا دل ٹوٹ گیا ہے نہ جانے کتے سونے دی حدیث تو بد زن نہ ہوندہ ہوئے بیٹا اے ایک موتی انہوں لے جا کوئی بندہ ویکھی جرا کوئی زمیندار جٹ زمیندار کوئی کمیار کوئی رائی ویکھی کہ انہیں کو انہیں قیمت پوچھ انہوں بچہ راہ دے گیا ایک بندہ کھچر دے بیٹھا ہے گدے دے بیٹھا بچہ چاہتا ہے موتی لینا ہے انہیں کیا کہ سیانہ بان میں انہوں کی کرنا لیا کھوتے دے گاجے پالے پیشہ استاد جیوں کھوتے دے گالجے باندھے پیسے پوسے کون نہیں استاد جی فرمان لگے ذرا بازار جا انہیں اے ویکھ لیں کہ سارے بازار چوں وڈی دکان کیڑی گے چھوٹی دکان تے پیر نہیں بانا وڈی دکان دیکھی وڈی ذرا پیر رکھ تیری قیمت پوچھ بچہ لبدا وڈی دکان دے چاچا دی قیمت وہ کدی سنے آرہ بچے والے ویندہ کدی موتی والے ویندہ آندہ میرے کولے دی قیمت نہیں ہاں جے مینوں دینا چاہنا اے سارا سونا بھی لے جا جنہیں پیسے پہنے بھی لے جا پر آ دے بچہ رہانا وہ کھوتے دے گاجے پاندہ بیا شہ ایک قیمت لانا ہے واپس ہے استاد جی انہیں انہی قیمت لائی استاد نے ہاں پتر جنہاں نو پتہ ہے سونے دی گل دا سونے دی حدیث دا انہاں نو ہی پتہ ہے جنہوں پتہ ہے نا سونے دی گل دا ہمیں چھوٹا جا بچہ 5-7 سالہ دا کھڑا ہو کے کبھے کالا رسول اللہ اوتھے گوڑیاں نو آدیں جن دی گل کرن دے اللہ نے 14 طبقاں چی اوندے نال دا بنایا ہی کوئی نہیں جدر جاؤ نا اللہ جان لے اسی جانے نا جلسہ جدر ویکھو کتے اشتہار اندر آندہ ہے سیرت مصطفیٰ ادھر ویکھو ختم نبوت صلی اللہ علیہ وسلم حضرت ساکی صاحب ادھر ویکھو نا تے تحفظ ناموس رسالت ادھر ویکھو تے جدر ویکھو نا سیرت النبی اللہ جانتے تاجدار ختم نبوت جدر ویکھو میرے سونے دا نام نظر آندہ ہے کبو سبحان اللہ تے قسم ایک شاعر ہے نا موتی پرو چھٹے حافظ سلمان صاحب ایک شاعر نے ایتھے موتی پرو دیتے پتہ کی آندہ جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے
جڑے پاسے کن میں لاواں بولو بولو جڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے ہائے جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے مہکن تھاں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں بولو تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں ہائے اوے آمدہ بادیا سب ایتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے یارا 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 وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں ہائے باغاں دیاں مست بہاراں چرچے ورفانا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے اب صاحب کل نبیاں نو رب فرشت ویکھیا تینوں رب راج راج فلک ویکھیا کل نبیاں نو رب فرشت ویکھیا اور تینوں رب راج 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 اور تینوں رب راج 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 عرش تینوں رب راج راج فلک ویکھیا سو سونیا تیرے رب نو بھی ہائے اور تیرے رب نو بھی تیریاں نے جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے دعا فرماؤ اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے اللہ ساڑی طرفوں جنہیں ریت دے ذرات نے جنہیں پانی دے قطرات نے جنہیں درختان دے پتے نے اس تو بھی زیادہ درود و سلام دیا بارشاہ ہون بڑی توجہ نال بیٹھنے میں بڑے اختصار دے نال جو بیان کرنا جانا ایس دور جنم جس اسی دور جو گزر رہے ہیں
80% لوگ وڈیاں دا احترام نہیں کرتے 80% لوگ جویں جویں بابا وڈیرا ہوندا ہے گھر وچ اوویں اوویں اون دی قدر گھٹدی جاندی جویں جویں بابا پیچھے نوں جاندا ہے نا بیچارا اوویں اوویں گھر وچ اون دی قدر اون دی عزت نہ پوترے کردے نے نہ نوواں کردیاں نے حتیٰ کہ پتر بھی ایسا نا نک وٹن لگ پیندے نے اے بات یاد رکھ لو جے زندگی نے وفا کی وقت ساریاں دے آ جانا وہ بھی دیکھو اتھے اپڑ گیا تے ورنہ بڑے اوکھے اتھے پہنچ دے پہنے اللہ جانگا روز روڑ تے ویکھی گا توبہ میری اللہ روڑ تے مردے پہنے جوان جو بھی اتھے کو اپڑ گیا تے ہمیشہ جوانی اے طاقتاں اے بازواں جب باورا بولو رہنیاں اسی انہاں دی قدر نہیں کردے کیا اسلام دی نظر چے بابیاں دے بارے کی ہوئی گمی ساڈا اسلام ساڈا دین سانو بزرگاں دے بارے کی حکم دے رہے ہیں دعا فرماؤ اللہ سانو بڑیاں دا احترام کرن دی توفیق دے اچھی آمین آگا پھر آمین آگا ایک نا بندہ ہے تو اڈے ایسے لاغے جو اٹھ کے گیا ہے ایتھے نال ایک پینڈے میں نان نہ جاندہ کھڑیاں بھی ارن جاگے پتر لی تھان لی پتر نے پڑ جانگے چلو آدھا کاروبار صدا کر لین انہیں مین روڈ دے بھی دکانہ پاکے دیتیاں بچارے ایتھے بھی چکی لائی سی اتھے جاگے بھی چکی لائی انہیں مین کا مزدوریاں کر کے مکان بنا کے دیتا بیمار ہو گیا میں ان دا ایک پوترا سی میں بیٹا تیرے دادے دا کی حال ہے آندہ استاد جی دادے ابو کو لوگ بو آندھی میں دا کدی کول گیا ہی نہیں دادے ابو کو لوگ بو آندھی میں دا کدی کول نہیں گیا لیکن جندہ کلمہ پڑھے کائنات سردار پیغمبر جناب محمد آواز آئے درود پاک پڑھ لو سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونا نبیان دے پیارا نبیان دے لاڈلا نبیان دے نمازیوں اس کا کھول کے سن لو کاریوں تے مولیوں حافظوں سن لو تہجداں پڑھن والے سن لو داڑی نو تیلا کے کنگا مار کے پہلی صف دے نمازیوں سن لو جن دی گل سنان دے آندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم آؤ فرما دینے ملم یارہم صغیرنا میری امت والے سن لو جنہیں چھوٹیاں تیرے نہیں کیتا جنہیں باپیاں دا وڈیاں دا حیاء نہیں کرنا میں محمد دسی جانا میں ہوندہ نبی کوئی نہیں ہو میرا امتی کوئی نہیں میں دسی جانا مطا کلم کوئی آنکھیں میں نمازیاں میں پریدگاراں آج میں دسی جانا جنہیں باپیاں دا حیاء نہیں کرنا جنہیں بڑیاں دا احترام نہیں کرنا میں دسی جانا میرے محمد دا امتی نہیں اللہ دے پاک پیغمبر جانا بے محمد
درود پاک دی آواز آ جائے سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم سونا نبی آندا ہے اوے میری امت والے سن لو جڑے گھر دے اندر اے بابا ہو جائے نا جویں بابا صدیق بیٹھا ہے جویں حاجی صاحب بیٹھے ہونے چٹیاں والا والے سونا نبی انہاں دے بارے کی آندا ہے آپ فرماندے نے سن لو جڑے گھر چٹیاں والا والے ہو جان چاہے بڑھی ماں ہوئے نا چاہے بڑھا باپ ہوئے نا سونا نبی آندا ہے اللہ انہاں چٹیاں والا دی لاج رکھ کے اللہ اس گھر چ برکت دا نزول کر دیندا ہے کہہ دے سبحان اللہ سونا نبی آندا ہے اللہ انہاں چٹیاں والا دی وجہ کر کے نا اللہ اس گھر چ رحمتاں دا نزول کر دیندا ہے اوے چنگا سنگ دے رہن والے اوے مجاہداں پاک دے رہن والے اوے تیناں بندیاں دا حیا میرا سونا اللہ بھی آسمان تے کر دے تیناں بندیاں دا حیا میرا سونا اللہ بھی آسمان تے کر دے سونے نبی دی تین بندے کون نے جنہاں دا اللہ بھی حیا کر دے سارے کہہ دیو سبحان اللہ اور جندہ اللہ بھی حیا کرے ایتھے کسے دا کوئی ایم پی یہ حیا کرے نا ان دا فضل تے اے مجاہداں پاک دی دھرتی نہیں چک دینا اور جندہ رابطہ ایم این اے نال ہو جائے اے رنگ والے دی دھرتی ان دا پار نہیں چک دی وہ آندہ میرا رابطہ بڑا ہے سونا نبی آندہ ہے اور تینہ بندیاں دا حیا میرا سونا اللہ آسمان تے کر دیں سونے آؤ بندے کونے جنہ دا اللہ بھی حیا کر دیں سونا نبی کی آندہ ہے آپ فرمان دے اے جڑے پاپے ہو جانا اے جنہ دے وال چٹے ہو جانا اللہ پاک انہاں پاپیاں دا ستمے آسمان تے حیا کر دے اور جنہ دا اللہ بھی حیا کرے اور تو تے میں کیوں نہیں حیا کر دیں مدینہ شہرن اللہ جن آئے تو سارا مدینہ وخائے سجا ہاتھ جو کے کہو آمین اللہ تو سارے مدینے لے جائے چھتی لے جائے اللہ مولانا منیر صاحب دی قیادت سردار عبدالروف ڈوگر صاحب دی قیادت اللہ قاری زکریا ساکی صاحب دی قیادت اللہ سانو سارے قاری شفیق رحمان صاحب دی قیادت اللہ لے جائے کیڑا مدینہ بابا جی آندے مینو لینا پیرو اینا شہران دے دل لگ دے نبی جی دے پیران دے ایویں نہیں اچھی کہو سبحان اللہ باہر والے بھی سما بنا دے ہو تاکہ اللہ راضی ہو جان میرے بندے کیویں مدینے دا نام پہ لیندے مکے دا نام پہ لیندے اللہ جن آئے نے مدینہ وخاؤ جی کہو آمین مینو لینا پیرو میرے یارم جیسا بڑی پان چکی اللہ پہلے لے جا مینو لینا پیرو اینا شہران دے دل لگ دے نبی جی دے پیران دے اوے بیکان گلیاں میں شہر مدینے دیاں آتیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اوے لگن گولتے ہائے اوے لگن گولتے اوے لگن گولتے اوے شکتیاں نہران دے وچ دل لگ دے اوے سارے کہلو دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کردا اے میں روزے تے پاس ہوں
اس جنت تو کدے نہ اداس ہوواں کیوں او لکھیا جاواں ہائے لکھیا جاواں میں بلالاں تے زبیراں دے وچ آمین کہہ دیو او لکھیا جاواں میں حسان جائے شاعراں دے وچ لکھیا جاواں او لکھیا جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگدا کہہ لو یار نا دل لگدا نبی جی دے پیراں دے وچ میرا پیر سچا پیراں دا پیر سجنا جن دے نام نکلے جا دتا چیر سجنا اوہ سونیا میں ساری رات ہی پڑھدا رہواں جن دے نام نے او جن دے نام نے او جن دے نام نے او جن دے نام نے کلے جال دیتا چیر سجنا او جن دے نام نے او سونے جن دے نام نے کلے جال دیتا چیر سجنا او نہ موڑ موڑ او نہ موڑ موڑ نہ بھیجو مینوں غیران دے وچ دل لگدا نبی جی دے سارے کو دل لگدا نبی جی دے پیراں دے وچ میرے سونے نبی پیارے نبی مدینے ستے فیصل کہو سبحان اللہ میرے سونے نبی راہ پہ کر دینے سرکار کہن لگے آپ فرما دینے میں خواب اندر ویکھیا خواب اندر ویکھیا ایک سونا نبی خواب پہ سنان دے آپ فرمان لگے میں خواب اندر مسواک پہ کرنا میں خواب اندر مسواک پہ کرنا اسی مہینہ مہینہ مسواک نہیں کر دیں اسی سال سال مسواک منہ دے لگ نہیں لاندے سونا نبی آندے میں مسواک پہ کرنا میں خواب اندر وے گیا دو بندے آئے میرے گول ایک بابا ایک بابا ایک بابا ایک جوان ایک چٹیاں والا ایک جوان انہاں میرے گلوں مسواک منگی آپ فرمان لگے میں جوان نو مسواک دے دیتی میں جوان نو مسواک پڑھا دیتی سونا نبی آندہ مینوں کہن والے نے آکھیا کہو سبحان اللہ اوے احمد آباد رہنا او مجھید آباد رہن والے ہون میں تیرے گلوں پوچھنا جاننا میرے سونے اللہ کہن والا کون ہے اللہ نو کہن والا کون ہے سونے نبی نو کہن والا کون ہے اللہ بولو سونے نبی نو کہن والا کون ہے اللہ اللہ دینے سونے جوان کرو مسواک لے لو تے بابے نو پڑھا دے گل سمجھ آئی کہ نہیں آئی ڈاکٹر صاحب اسی بھی بولو سمجھ آئی کہ نہیں آئی اللہ بیان دے سونے ایندے کلوں لے لو تے کنوں دیو کچھ پلے بھی پہ آجے کہ نہیں اللہ بھی عبد یارنوں بابیاں دے احترام دا حکم دے رہے ایتھے بابے نو وٹا مار کے لگ جانے بابے دیاں گالاں سن واسطے بابے نو وٹا ماریا تے لنگا بابا گالاں دے وینگا کئیاں دے باپ بڑھے باپ اولاد کولوں تنگا کہ انہاں دے اتھرو جا پیندے سن لو تیاں نال جس باپ دے اتھرو جا پینا پتر کولوں تنگا کے جڑی ماں دے اتھرو جا پے سمجھ لوی دنیا تے کھانے خراب ہو جان گے حضرت گولے کو بندہ آیا ہے بھی جوانے آکے اندر سونے نبی جی میرے ابو نو سمجھا عدالت مصطفیٰ
आंदा मेरे अबू नूं समझा लो। सोने नबी आखिया ओ तेरा बाप तेनू की आंदा? आंदा सोने बाबा हो गए कमाइयां करदा नहीं, इधरों आंदा जो हथ आंदा फड़ के खा जांदा, इधरों आंदा जो हथ आंदा फड़ के लै जांदा। इनू समझा लो। आओ फरमान लगे दे बाप नू बुला के ते ले आओ। सिहाबा बुलान गए ना, बाबा दा पुत्रो खैर ते है वे, सरकार ने मैनू की आखना? सिहाबा ने बाबा तेरा पुत्र शिकायतां ला रहा सी, सरकार ने तुहानू तां बुला लिया। बाबा थरू डिग लग पिया। बाबा पता नहीं अंदरे अंदरे रब नाल गल्लां की करन लग पिया। सोने नबी को लाया। आ फरमान लगे बाबा जी राज तुसीं गल्लां करदे आ रहे सो, ओ गल्लां मैनू भी दसो। बाबा दा सोनिया मैं ते उच्ची नहीं बोलिया, मैं उच्ची नहीं बोलिया, तुहानू दसिया किन्ने आ? फरमान लगे बाबा तेरा इन्ना दुखी बोल सी, तुसीं मेरे